اور میرے محترم انہاں ہستیاں دی قدر کر. اے ماں باپ او ہستیاں نہیں، اگر تیرے اتے ماں باپ راضی نہیں پھر تو خدا دی رحمتاں دا حقدار نہیں. ایک بندہ آیا امام دی خدمت، مولا میں جیڑا کم کردا میں منافع نہیں ہوندا، میں گھاٹا مل دے. امام نے فرمایا تیری والدہ تیرے تے ناراض ہے، جا پہلے والدہ نو راضی کر. اے شخص گھر آئے، آدھے اماں جان کیا تسی میرے تے ناراض ہو؟ اے دی والدہ نے آکھیا نہیں بیٹا میں تیرے تے ناراض نہیں ہاں. اے پھر امام دی خدمت چاہے آکھیا دے مولا میں والدہ کو پوچھے، میری والدہ نے مینوں آکھے جو میں تیرے تے ناراض نہیں ہاں. پھر امام نے فرمایا نہیں تیری والدہ تیرے تے ناراض ہے، پہلے جا اپنی والدہ نو راضی کر. اے پھر آئے ماں دے قدمے چاہ کے بیٹھے، اماں جان مینوں امام نے دسایا تسی میرے تے ناراض ہو، اماں جان تسی مینوں معاف فرماؤ. جدا ایسا کہ نا اماں جان تسا مینوں معاف فرماؤ، مینوں امام نے دسایا تسی میرے تے ناراض ہو. اس ویلے دے والدہ نے انہوں ہاں نال لا کے فرمایا بیٹا میں واقعاً ہی تیرے تے ناراض ہاں ہوں. آدھے اماں وجہ کیا؟ دی والدہ نے فرمایا بیٹا تو اپنی بیوی دے آکے لگ کے میری توہین کردہ ہاں وے. میرے بھائی اگر دنیا کامیاب ہونا چاہنا ہے تاہی ماں باپ نو راضی رکھ، چاہے آخرت کامیاب ہونا چاہنا ہے تاہی اپنی والدین نو راضی رکھ.